السلام علیکم ویرو۔ ہن لاہور چ، اندرونِ لاہور، سبیل آلی گلی، تے ایہہ سبیل لگی اے تے ایہہ سبیل آلی گلی اے۔ تے آ جاؤ، تہانوں وکھانے آں سبیل آلی گلی۔ سبیل آلی گلی ایہنوں تاں کہیا جاندا اے کہ جدوں مغل بادشاہ دی حکومت سی تے اوس دور دے وچ پانی دی کمی سی، یعنی کہ اودوں ایس طرح نلکے یا ایہہ چیزاں تاں نہیں سن ہوندیاں، تے ایس کر کے ایتھے مزدوراں واسطے یا جیہڑے اودوں دے شہری سن، اوہناں واسطے ایتھے سبیل، یعنی کہ پانی، ظاہر اے ہن ٹوٹیاں نیں، لیکن اودوں گھڑیاں چ یا کسے وڈے برتناں دے وچ جیہڑا اے نا پانی رکھیا جاندا ہونا اے۔ تے عام شہریاں واسطے، عام لوکاں واسطے، جیہڑے اوہ رہائشی سن ایتھے، اوہ لنگھدے آندے جاندے جیہڑے نا اوہ پانی پی سکدے سن۔ تے ایہہ ہن دی نویں حکومت نے ایہنوں جیہڑا اے نا بڑا خوبصورت ایہہ بنایا اے۔ ایتھے نا تصویر لائی کہ پہلوں ایس طرح سی، یعنی کہ ہن اوہنوں صاف ستھرا کر کے جیہڑا اے، تے ایتھے آیاں انج ای لگدا اے جس طرح اسیں اٹلی لا لو یا سپین دیاں، جیہڑا اوہناں دا اولڈ اے، اوتھے اسیں پھر رہے آں۔ تے ایہہ میرا کیمرہ مین تہانوں اگے آ کے وکھاندا اے کہ بڑا ہی خوبصورت جیہڑا نا، بڑی صفائی ستھرائی دے نال نا ایہہ پودے لائے نیں، بڑا خوبصورت بنایا اے۔ دل کردا بندہ ایتھے بہہ کے نا جھٹ سکون کرے تے اوہی پرانا جیہڑا اے، ایتھے آ کے پرانا دور جیہڑا اوہ ذہن چ آ جاندا، اوہ یاداں آ جاندیاں نیں۔ دیواراں دے نال پودے لگائے نیں، بہت ہی خوبصورت جیہڑا اے نا ایہناں بنایا اے پودے لگا کے۔ ایہہ پرانا درخت اے تے ایہہ اے جی سبیل آلی گلی۔ ایدھر پچھلی سائیڈ تے بیٹھن آلی وی جگہ بنائی اے، جدوں کہ اودوں اوس دور چ لوک بہندے ہوندے سن تھڑیاں تے، تے ایہہ اوہی جگہ بنی تھڑیاں تے بہن واسطے۔ لوک جدوں ویہلے ہو کے، کم کار توں ویہلے ہو کے پانی ایتھے پیندے ہون گے تے ایہناں جگہ تے بیٹھدے ہون گے۔ ایہہ اے جی لاہور دی سبیل آلی گلی۔